آیا نبیاں دا پیر آیا نبیاں دا پیر پیر انوکھڑا آیا نبیاں دا پیر پیر انوکھڑا آیا نبیاں دا پیر دیونی مبارک ساریاں سکھیاں نال مدنی دے لڑ گئیاں اکھیاں بدل گئی تقدیر میں صدقے جاواں بدل گئی تقدیر پیر انوکھڑا آیا نبیاں دا پیر آیا نبیاں دا پیر اوس شمع دے سب دیوانے اوسے دے سب پروانے کیران جا کیر میں صدقے جاواں کیران جا کیر پیر انوکھڑا آیا نبیاں دا پیر آیا نبیاں دا پیر سونا ظہوری جے کرم کماوے میں تتڑی نو کول بلاوے میں تتڑی نو کول بلاوے جاواں گی ندیاں چیر پیر انوکھڑا آیا نبیاں دا پیر پیر انوکھڑا آیا نبیاں دا پیر ناظرین کرام جناب الحاج ظہوری قصوری علیہ رحمت کا لکھا ہوا نعتیہ کلام پنجابی کا نعتیہ کلام آپ نے سماعت فرمایا۔ اللہ رب العزت ان کی قبر پہ لا تعداد رحمتیں اور برکتیں نازل فرمائے، اور اللہ ہم سب کو نبی پاک صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم حضور کی نعتیں پڑھنے سننے کی اللہ توفیق عطا فرمائے۔